آپ کیوں وصلہ نال کھاندہ بیٹھے ہیں آئیں بے کلو 1500 دے لالا چیز گھبرائے تا نہیں بیٹھے نا ولی بن بینن دے لوگاں کو ولی بنن دا ڈھیر سارا شوق ہے مولا علی فرمین دن جاہل دی عبادت تے عالم بد عمل انہا دو لوگاں نے میری کمر کروڑ کے رکھ دیتی ہے جاہل دی عبادت کلو ڈر جاہل جدن عبادت کرے سی معاشرے واسطے نقصان بننا ہے جاہل دا کام میں اپنے واجب ادا کر دے اپنی حلال دی روزی کما پتہ نہیں تو سمجھ گئے ہوئے یا کوئی نہ میرا محترم بس میں گل لمبی نہ کرا نتیجے والے پاسے آما علم دی چنگی شے ہے میں کوئی فرمان مولا دا اچانک یاد آ گئے کوڑا تو نہ لگ سی نا کوڑا تو نہ لگ سی نا مولا دا فرمان ہاں علی مولا علم دی تعریف وچ پہ فرمائے